امام اعظم ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دا زمانہ ہے، ایک بندے نے طلاق اٹھائیے کہ جس ویلے میری بیٹی جوان تھی، شادی دے ٹائم میں بیٹی نو ساری دنیا دا مال تے پیسہ دے خزانہ دیونے جہیز وچ، تے جے کر شادی دے ٹائم میں بیٹی نو ساری دنیا دا مال تے خزانہ جہیز وچ نہ دتا تے میری بیوی نو طلاق گل تو کر بیٹھے انسان جو یا زبان وچ لفظ نکل گئے، بیٹیاں دے جوان ہون دے اندر ڈھل بھی نہیں لگدی، بیٹی جوان ہوئی رشتے منگانا لین رشتہ طے ہو گیا ہے، تے جس ویلے شادی دا ٹائم آیا ہے بیٹی نو رخصت کریں دے ویلے ابا پریشان تھی بیٹھے، میں تا غریب دے مسکین بننا ساری دنیا دا مال دے خزانہ دے پیسہ اپنی بیٹی نو جہیز دے اندر نہ دے سکدا، یہ بیٹی نو ساری دنیا نہ مال تے خزانہ نہ دیتا جہیز وچ تب بیوی نو طلاق کو ونجنی ہے۔ تیری شرح کی سمجھ آ گئی بھئی؟ بیٹی دا گھر آباد تھی دے دا اپنی گھر اجڑ دے گھر والی نو طلاق ہوں دیئے، اور کیتا ونجے مسئلہ پوچھا گیا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تو عالم ہوندے، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا کہ آنکھے بندے نے آنکھے بیٹی جوان ہوئی ساری دنیا دا مال تے خزانہ دے سنجہید وچ نہ دیتا تے میری بیوی نو طلاق، امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ فرمایا بندے نو کو پریشان نہیں تھی بنا، بچی نو شادی دے ٹائم گھروں ٹریں دے ویلے جہیز وچ اللہ دا قرآن چ دے سمجھے پوری دنیا دا خزانہ دے چھوڑے، قرآن ہے۔